الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، توجیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و برکات واسطے خاص، لائق اور زیبا ہیں. ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہومن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی مقدسہ اور پاکیزہ ہستی تھیں. انتہائی قابل احترام معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، قرآن مجید اللہ تعالی دی طرفوں آسمان تو نازل شدہ کتاب ہے جس دے اندر اللہ تعالی نے نور اور ہدایت بھر چھوڑے. قرآن مجید مکمل ضابطہ حیات ہے. انسانیت نے زندگی کیویں بسر کرنی ہے، مکمل زندگی دے اصول، قوانین، قاعدے
اللہ تعالی نے قرآن مجید دے اندر ذکر فرمائے جنہیں لوگ ہیں قرآن مجید کو اپنے سینے نال لائے تلاوت کیتی نے معنی اور مطالب مفہوم سمجھے نے والوں دے مطابق عمل پیرا ہوئے اللہ تعالیٰ نے انہیں کو دوئے جہانے دی سرفرازی اور عزت تو مالا مال فرمائے. میرے تو قبل خطیب پاکستان برادرم قاری عبدالوہاب صاحب عظمت صحابہ کرام دے عظیم الشان عنوان تے لب کشائی فرمینے پیان. عظمت صحابہ کرام دی مین وجہ اور نقطہ رفعت ایہو آئی کہ انہیں لوگیں اللہ تعالیٰ دی این کتاب قرآن مجید کو اپنی زندگی دا زیور چا بنایا ہا جس دی بنیاد تے رب العالمین نے انہیں کو عظمت اور رفعت عطا فرمائی آئی. قرآن کریم میں اللہ تعالیٰ نے تو آکوسا کو حکم دیتے کہ یا ایوہ الذین آمنو اے ایماندارو سنو اللہ تعالیٰ دے قرآن کو اور سنو اللہ تعالیٰ دی نصیحت کو اور سنو اللہ تبارک و تعالی نے جو تواڈی زندگی دا دستور بنائے قانون بنائے منشور بنائے ان دے حکم کو. جی اللہ اسا اہل ایمان تیری طرف متوجہ ہیں تیرا کیا حکم ہے؟ اللہ فرمائے دے قو انفسکم و اہلیکم نارا بچا گھنو اپنے آپ کو ول اپنے اہل و عیال کو جہنم دی بھا کھولو. میں جنت بھی بنائیے نال جہنم بھی بنائیے. جنت بنائیے اعدت للمتقین پرہیزگار لوگیں واسطے جنت ہے ڈرن والے واسطے جنت ہے نماز دی پابندی رکھن والے واسطے جنت ہے رزق حلال دی پابندی اور حرام کو بچن والے واسطے جنت ہے اعدت للمتقین. جنت دے نال میں جہنم بھی بنائیے. اگر میں انسان دی برائی اور انسان دی زیادتی دا کو بدلہ نہ دیواں تو میں کو عادل اور حاکم کون آکسی وال انصاف تا نہ تھیا. جی میں نیکی کرن والے انسان کو نیکی دی جزا دے ساں ایویں برائی کرن والے بندے کو ان دی برائی دا کو بدلہ دے ساں. مالک یوم الدین معاشر تے قیامت دے دین دا میں مالکاں دنیا دا انسان نہیں کوئی مالک. اللہ تعالی نے بدکار تے بد کردار تے گناہگار لوگیں واسطے نافرمان اور اللہ دی معصیت تے بغاوت کرن والے واسطے اللہ نے جہنم بنائی ہے. اللہ فرمائے دے اے اہل ایمان اپنے آپ کو بھی جہنم تو بچاؤ اور اپنے ٹبر تے خاندان کو بھی بچاؤ. پہلے تے ایسا کو یہ سوچ ہی کہنی کہ ایسا اپنے آپ کو بچاونا ہے کہ نہیں بچاونا. اساں دنیا دے اندر مست ہیں دنیا دی لذت وچ مست ہیں دنیا دی زیب و زینت وچ مست ہیں سا کو فکر ہی کہنی. پہلے تو سارے اندر اے نقطہ ہی نہیں بیٹھا کہ اساں اپنے آپ کو بچاؤں. جیرے ویلے اساں اپنے آپ کو اجا بچاون دی سوچ نہیں رکھی اپنے آپ کو بچاون دا تصور اساں اجا نہیں پیدا کیتا اپنے آپ کو اجا بچاون دی کوئی اساں تدبیر نہیں بنائی تو خاندان تے اہل عیال اور ٹبر تے اپنے بالیں بچے کو بچاون دی سوچ کداں رکھسوں. اساں آپ جڑے ویلے جہالت دی پٹڑی تے زندگی پہ بسر کرنے سارے اٹھنے بہنے سمنے جاگنے سارے رسول اللہ دی شریعت دے بالکل مخالف ہیں. اساں اپنے ٹبر کو کیویں بچے سوں؟ اللہ نے فرمائے کہ اے اہل ایمان اپنے آپ کو بھی بچاؤ تے اپنے بالیں بچے تے اپنے ٹبر تے خاندان کو بھی بچاؤ. تساں دے مسئول ہو حکمران ہو نگران ہو تساں انہیں دے وڈے ہو. انہیں دیاں باغ ڈوراں اور انہیں دیاں رسیاں تواڈے حوالے ہیں. جی میں تساں اپنے آپ کو جہنم تو بچاونا ہی میں اپنے خاندان کو بھی بچاونا ہے. جڑے ویلے ساکوں اپنی فکر کہیں نہیں اپنی بیوی دی کیویں فکر تھی سی جلے ساکوں اپنی فکر کہیں نہیں
اساڈے دل وچ جہنم دی فکر نہیں آئی، اساڈے دل وچ جہنم دا ڈر نہیں آیا، اسا آپ نماز دی پابندی نہیں کر ڈٹھی، اسا آپ قرآن کریم دی تلاوت کے غافل ہیں، اساڈی زندگی وچ سچ نہیں لبدا، ساری ساری زندگی دیانت اور امانت کے خالی ہے، تے اسا اپنی بیوی کو، اپنی بیٹی کو، اپنی ہمشیرہ کو، اپنے بیٹے کو، اپنے بچے اور اپنے اہل و عیال کو کیویں بچے سوں؟ اللہ پاک قرآن کریم وچ فرمائندے اے اہل ایمان، اے مسلمانوں، اپنے آپ کو بھی جہنم دی باتوں بچاؤ اور اپنے خاندان کو بھی جہنم دی باتوں بچاؤ۔ توجہ ہے تواڈی؟ میرے دیکھو بیٹھے سارے ایڈے اڈے نہ دیکھ سو، انشاءاللہ سمجھ جاؤ سی۔ اللہ فرمائندے اپنے آپ کو ہی بچاؤ تے خاندان کو ہی بچاؤ۔ خاندان دے وچ سب تو مین کردار ہوندے عورت دا۔ تساں اساں اگر گھر کہن سے پیچھو گھر دی نگران تے حکمران عورت ہے۔ اگر عورت صحیح ہے تو بال بچے بھی صحیح ہیں۔ عورت اگر جہنم دی بات بچ گئی ہے تو بال بچے ہی بچ گئے۔ اگر عورت نے اپنے آپ کو بچا کی دے تو ان دی اولاد اور ان دی نسل بھی اپنے آپ کو بچا گن سی۔ پہلے میں بچنے، پیچھے میں اپنی بیوی کو بچاونے، تو رل مل کے اساں دوہیں اپنے گھر کو بچاونے۔ میں چند باتاں نصیحت دیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے احادیث دی روشنی ہے خواتین اور عورتیں دے بارے ذکر کرے ساں انشاءاللہ، تاکہ تے کوئی فائدہ تھی وے، میں کوئی فائدہ تھی وے کہ صرف قرآن کریم اساں تساں نہیں سننا پڑھنا، اساڈے تواڈے واسطے صرف جنت جہنم نہیں بنی بلکہ اہل و عیال دا بھی کردار ہے۔ اگر گھر صحیح ہے تو برکت ہے، گھر صحیح ہے تو رحمت ہے، اگر گھر صحیح ہے تو اللہ تبارک و تعالیٰ دی طرفوں راضی نامہ ہے، جلے گھر ہی صحیح کوئی نہیں۔ بڑے بڑے نمازی ڈٹھن سے، بڑے بڑے قرآن دے قاری ڈٹھن سے، بڑے بڑے سخی ڈٹھن سے، بڑے بڑے حیا دے پیکر ڈٹھن سے، جنہیں دے گھر دا حال ہی کوئی نہیں، لوٹیں سودی جھلار چٹ ہوندی ہے۔ تکبیرہ آتے ڈٹھن سے، نمازاں پڑھ دن، مؤذن مسجد دی پہلی صفحے چاہ کے نمازاں پڑھ دن، حلال و حرام دے فتوے لیندن، لیکن گھر دی پوزیشن دے ہے کہ گھر دکھیجئے تا رومن آویں دے۔ اللہ فرمائے دے مسلمانوں پہلے اپنے آپ کو بچاؤ، وقت اپنے گھر کو جہنم دی باتوں بچاؤ۔ حاجی دے حج دا کیا فائدہ جرا آپ تا حاجی بنیا دے، آپ تا نیکوکار ہے، آپ تا صاحب تقوی ہے، آپ تا صاحب کردار ہے، اپنے آپ کو تے اہل حدیث تے اہل سنت سڑویں دے، اپنے آپ کو تا ایماندار تے سچا مسلم تا مومن ودا سڑیں دے، لیکن اپنے گھر دے اندر ٹی وی، ٹیلی ویژن، ویسیآر، سی ڈی جی لعنت رکھی ہوئی ہے، اپنے گھر دی بیوی کو بے پردہ بنایا ہوا ہے اسی، اپنی بیٹی کو بے حیا اور بے شرم تا بے بھرم بنایا ہوا ہے اسی، اپنے بچے کو بے ادب بنایا ہوا ہے اسی۔ ان دی حج دا کیا فائدہ، ان دی نماز دا کیا فائدہ؟ اللہ قرآن فرمے دے مومنو، اے مسلمانوں، پہلے اپنے آپ کو بچاؤ جہنم دی باتوں، پیچھے اپنے خاندان تے گھر کو جہنم دی باتوں بچاؤ۔ اساں اگر گھر کو نہ بچایا تو سارے نماز نہ کوئی فائدہ نہیں۔ دیکھ سو میڈو جلے تلے دیکھن پائے سو میں بات ختم کر دے سو۔ جیرے ویلے اساں اپنے گھر کو نہ بچایا ساری ہر شے بیکار ہے۔ حدیث دے اندر تا نہیں سنیا، نبی کریم علیہ السلام فرمائے ایک بندے کو 4 عورتاں جنتی چو کڈھا کے تے جہنم دی بھا دا بالن بنوے سن۔ وہ عورتاں گھر دے اندر شامل ہیں۔ بیوی جہنم وچ بھیجویں دی پیے، اما جہنم وچ بھیجویں دی پیے، ہمشیرہ جہنم وچ بھیجویں دی پیے، بیٹی جہنم وچ بھیجویں دی پیے۔ یہ 4 اور رشتے نہیں جڑے تیرے میرے گھر تے تیرے میرے خاندان دا حصہ ہے۔ تائیں میں کہ رہی ضرورت نہیں کیتی اپنی بیگم تے بیوی کو اے آکھن دی کہ با پردہ رہی کر، میرے بھرا کے پردہ کیتا کر، کزن کے پردہ کیتا کر، سوتر ملیر مسات کے پردہ کیتا کر، کہیں ضرورت نہیں سکیتی۔ آج حیا وچ رہ گئے، شرم وچ رہ گئے، بھرم وچ رہ گئے، روح ریت کیتی رہ گئے، لیکن کل قیامت لڑی ایہا بیوی ہے جڑی ایکو نصیحت تے تبلیغ نہ کرن دی وجہ تو جنتی چو کڈھا کے جہنم دی بھا دا بالن بنائی کھڑی ہے۔ نمازاں بیکار، حج بیت اللہ بیکار، تسبیحاں بیکار، تلاوتاں بیکار ہیں، ساریاں کائنات دیا عبادتاں بیکار ہیں۔ گھر نہیں سنبھال سکیا، ٹبر نہیں سنبھال سکیا، اپنے آپ کو سنبھال ہی رہ گئے۔ بیٹی کو تربیت نہیں سکیتی، ہمشیرہ کو تربیت نہیں سکیتی۔ توجہ ہے مارکا؟
گھر کو بچاونے، کہ کو بچاونے؟ گھر کو نہیں بھی بچایا، اپنے آپ کو بچائی تو سمجھی اپنے آپ کو ہی نہیں بھی بچایا، اپنے آپ کو وہ بچا گئے جرا گھر کو بچاوے، جنا گھر رول گئے وہ آپ رول گئے، جنہیں گھر شیطان ہے وہ آپ رول گئے، جنہیں گھر اللہ دی ناراضگی تے لعنت وستی ہو آپ رول گئے۔ پہلے اپنے آپ کو بچا، پیچھے گھر والے کو بچا۔ صحابہ کرام نے پہلے اپنی فکر کی تھی، پیچھے اپنے گھر دی فکر کی تھی، جلے انہیں اپنے گھر نے فکر کی تھی اللہ نے انہیں کو توفیق دیتی ہے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، توجہ فرمائے سو ذرا، فرمایا جرے ویلے اللہ کریم نے میں کو معراج کرائے، راتوں رات میں اللہ کریم دے حکم نال 7 آسماناں دی سیر کیتی ہے، جنت دی بھی سیر کیتی ہے، تے اللہ پاک نے میں کو 7 آسمانے تے مختلف نبییں تے رسولیں نال ملاقات کرائی۔ اللہ کریم نے میں کو راتی رات معراج کرایا، اللہ پاک نے راتی رات میں کو اپنے عرش دے قریب صدا کے میں کو نماز دا تحفہ تے گفٹ دیتوس، تے دودھ دا پیالہ بھی میں کو اللہ کریم نے گفٹ تے تحفے دے اندر پلایا۔ اللہ پاک نے میں کو جنت دے اندر بھیج کے جنت دیاں سیراں کرایا، جنت دے مکان دکھائے، فرمایا جنت دے نال نال اللہ کریم نے میں کو جہنم والے پاسے بھی چکر لوائے۔ میں اللہ دا پیغمبر جرے ویلے جہنم دا چکر لینا ودام، اللہ دے پاک پیغمبر نبی کریم علیہ السلام فرمیندن، ایویں وینجیں وینجیں گزر جیں اطلاعت فی النار، میں وینجیں جہنم دے اندر جھاتی پاتی ہیں، جہنم دے اندر جھانکیاں، میں جہنم دے اندر اپنی نظر تے دید ماری ہے کہ کون ان جرے جہنم دی بھادا بالن بنے پین، کون ان جرے جہنم دی بھادا لکمہ بنے پین، کون بدبخت تے بد نصیبن بد سہتین جرے جہنم دی بھادا حصہ بنے پین۔ رسول کریم علیہ السلام فرمیندن، میں جرے ویلے ڈٹھے فرائیت اکثر اہل النساء، اللہ دے پیغمبر نے فرمایا او میری امت دے لوگو، میں جرے ویلے جھاتی پاتی ہے جہنم دے اندر، میں ڈٹھے جہنم دے اندر مرد تھوڑے انتے عورتاں زیادہ ہیں، میں ڈٹھے جہنم دے اندر جوان تھوڑے انتے زنانیاں زیادہ ہیں، زنانیاں دی تعداد جہنم میں زیادہ، عورتیں دی تعداد جہنم میں زیادہ، خواتین دی تعداد جہنم دے اندر زیادہ ہے۔ اللہ دے پاک نبی نے فرمایا واتی میں جھاتی پینye ڈٹھے میں جنت دے اندر جھاتی پاتی ہیں، دیکھاں تا صحیح جنت دے اندر کون لوگ ہیں جرے جنت دیاں موجاں پہچینن۔ رسول کریم نے فرمایا مسلم شریف دی حدیث، فرمایا ان اقل ساکن الجنت النساء، جرے ویلے میں جنت دے اندر جھاتی پاتی ہیں، میں ڈٹھے جنت دے اندر عورتاں تھوڑے ہیں تے مرد زیادہ ہیں، جہنم دے اندر مرد تھوڑے ہیں تے عورتاں زیادہ ہیں۔ توجہ کر بھراوا، ہو سکتے تیرے میرے دل دے اندر خیال آوے اپنے گھر کو بچاون دی فکر ہووے، ہو سکتے تے کو میں کو اپنی بیوی تے اپنے بالیں بچیں دی فکر پائے ونجے۔ اللہ دی قسم ہے اگر نمازی ہیں تیرے میرے گھر دے اندر نماز نہیں تے تیرے میرے نمازیں دا فائدہ نہیں، اگر گھر دے اندر روزہ نہیں تیرے میرے روزے دا فائدہ نہیں، اگر تیرے میرے گھر وچ سچ نہیں تے تیرے میرے سچ دا فائدہ نہیں، اگر تیرے میرے گھر دے اندر رحمان دی عبادت نہیں تے تیری میری عبادت تہجد دا فائدہ نہیں، اگر تیرے میرے گھر دے اندر تلاوت قرآن دا جذبہ نہیں تے میری تلاوت ریاضت سخاوت عدالت امانت ناز دیانت شرافت سخاوت دا فائدہ کہیں نہیں۔ اللہ فرمیندے انفسکم و اہلیکم نارا، اپنے آپ کو بھی جہنم تو بچاؤ، اپنے خاندان کو بھی جہنم تو بچاؤ۔ آتے کو دساں عورتیں جہنم دے اندر زیادہ ونجنے، مردیں جنت دے اندر زیادہ ونجنے، عورتاں جنت دے اندر گھٹن، عورتاں جہنم دے اندر زیادہ ہیں، حالانکہ مرد دی بنسبت عورت دا جنت دے اندر ونجن بہو آسان ہے۔
مرد واسطے جنت مشکل ہے، عورت واسطے بہت آسان ہے. عورت انتہائی آسان طریقے نال وان سکتی ہے. مرد واسطے کیویں مشکل ہے ذرا غور کریں. نبی کریم علیہ السلام دا صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمیندن اللہ دے پاک نبی کوئی یو جیاں بندہ بھی ہونے امت دے اندر مرد یو جیاں ہونے جے کو جنت دے 28 دروازے میں چو آواز دیتی ویسی. نبی کریم علیہ السلام فرمائے ہاں کچھ لوگ یو جے حسن میری امت دے جے کو جنت دے 28 دروازے میں چو آواز دیتی ویسی. اللہ دے نبی کونن امام کائنات نے فرمائے انی لا ارجو ان تکون منہم، میں کو امید ہے ابو بکر تو بھی انہاں لوگاں دے اندر شامل ہیں جڑے جنت دے 28 دروازے وچوں داخل کیتے ویسن. مرد انتہائی تھوڑے جڑے جنت دے 28 دروازے وچوں ویسن، لیکن عورت دیواری آئی ہے. اللہ دے پاک نبی نے عورت واسطے جنت دا آسان طریقہ دسا ہے. نبی کریم علیہ السلام فرمائے المرأۃ صلت خمسها وصامت شهرها وحسنت فرجها واطاعت بالها دخلت من ای ابواب الجنت شاءت. فرمایا او عورت صلت خمسہا جری 5 نمازاں چا پڑھے، وصامت شہرہا جری رمضان شریف دے روزے چا رکھے، وحسنت فرجہا او عورت جری اپنی شرمگاہ دی حفاظت چا کرے، واطاعت بالہا او عورت جری اپنے خاوند تے سر تاج دی پیروی چا کرے. داخلت من ای ابواب الجنت شاءت. اللہ دے نبی نے فرمائے اے نمازیں دی پابند عورت، رمضان دے روزے دی پابند عورت، اپنی شرمگاہ دی حفاظت کرن والی، اپنے خاوند دی اطاعت تے اتباع دی پابند عورت. فرمایا کو اللہ کریم نے قیامت لڑی جنت دے باہر کھڑا کرنے وڑے اتے اللہ کریم نے حکم دے وڑے او دنیا دی عورت، او نمازاں پڑھن والی، او روزے دی پابندی کرن والی، اپنے خاوند دی اطاعت تے اتباع کرن والی، اپنی شرمگاہ دے اوتے پردے پاون والی، اپنی شرمگاہ دی حفاظت کرن والی، اپنی عزت دے اوتے حفاظت کرن والی. او میری بندی تیرے واسطے کوئی جنت دا ایک دروازہ مخصوص نہیں. تیری مرضی آکھے جنت دے جرے دروازے وچوں داخل تھی ون جاویں تھی ون، کیونکہ تیرے واسطے میں اللہ پاک نے جنت دا راستہ تے داخلہ ہی بڑا آسان بنائے. اللہ دے پاک نبی نے فرمائے عورت واسطے جنت دا راستہ آسان ہے، مرد واسطے جنت دا راستہ مشکل ہے. عورت واسطے جہنم دے کولو بچن دا طریقہ آسان ہے، مرد واسطے جہنم کولو بچن دا طریقہ مشکل ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بھی حدیث کے اندر فرمایا آپ فرمائیں والوالدات حاملات مرضعات رحیمات باولادہن. اللہ دے نبی فرمائے او عورتاں جنہاں ماواں جنہیں دے بچے ہیں والدات، او عورتاں حاملات جنہیں حمل والین، او عورتاں مرضعات جنہیں دودھ پلاون والین، او عورتاں جنہیں رحیمات بے اولادہن جنہیں اپنے بچے دے ہوتے شفقت کریں جن. اللہ دے نبی فرمائے پہلے تا اپنے حمل دا دکھ تے تکلیف اٹھائی نے، وقت اپنے بچے نال پیار کیتے نے، وقت دودھ پلاون والی تکلیف چاہتی نے. اللہ دے نبی فرمائے اے او عورتیں لولا ما یاتین بازواجہن، اگر اے او کم نہ کرن جرا کم اپنے خامد نال کریں جن نا فرمانی والا، اگر اے اپنے خامد نال نا فرمانی نہ کرن تے اے او عورتیں جنہیں اپنے بچے تے شفقت کریں جن، اے او عورتیں جنہیں اپنے بچے کو دودھ پلیں جن، اگر اپنے خامد نا فرمانی نہ کرن لا داخل مصلیاتہن الجنہ. اللہ دے پاک نبی نے فرمائے البتہ ضرور اپنے نمازیں دی پابندی دی وجہ تو اللہ کریم انہیں کو جنت دا وارث بنا دے سی. کیسے سمجھ دی توجہ ہے. عرض کیتم جو عورت واسطے جنت دا داخلہ بولو بہت آسان ہے. آسان ہون دے باوجود ہی عورت اپنے آپ کو جنتی نہ بناوے تو سمجھو زندگی بیکار ہے. توجہ میری طرف کرے سے جہنم بڑی مشکل ہے، لیکن وقت بھی عورت واسطے آسان ہے جہنم کو بچنا. بس دو چیزاں چکر تو بچ ویسی میں دسنا تک ہونے، لیکن آتے کو دساں کہ عورت جہنم دے اندر زیادہ کیوں ہے. وجہ دس چھوڑا
مارکا دس چھوڑا اللہ تے چھوڑو کر بیان سنوایا کر گانے بجانے سنوے نے ڈوڑے ڈپے سنوے نے جن نال گھاری جہنم دی بھا دا بالن بندا پے تے آپ ہی جیڑی شے سناونی آئی جت خاطر بچاونا ہوندا پتہ ہی کوئی نہیں توجہ ہے کہ کہنا عورت جہنم دے اندر زیادہ کیوں ہے کوئی جو پوچھے جو کیا سن کے آئی ذرا کم از کم یاد تو کر تیرے میرے گھر عورتیں ہیں نہیں کہنا کہیں دی اماں ہے کہیں دی بیٹی ہے کہیں دی بیوی ہے کہیں دی ہمشیرہ ہے سارے واسطے واز ہے نبی کریم علیہ السلام نے وجہ دسائی ہے کہ عورتاں جہنم دے اندر زیادہ کیوں ہیں پہلی وجہ نبی کریم علیہ السلام فرمیندن عورت دے اندر خاوند دی نافرمانی ہے کیا ہے خاوند دی نافرمانی ہے اپنے گھر والے دی نافرمانی جری عورت کرے جہنم دے اندر ویسی تے جہنم دے اندر زیادہ بنجن دی وجہ اپنے خاوند دی نافرمانی ہے حالانکہ خاوند دی اتنا فرما برداری دا حکم ہے اتنا حکم ہے اللہ دے پاک نبی فرمائے لو کنت آمرا اگر میں حکم دیواں ہا جو سجدہ کیتا ونجے اللہ کریم دے غیر دے ناتے ہیں حالانکہ اللہ دے علاوہ دنیا دے اندر کہیں کو سجدہ نہیں کرنا چاہیے رسول کریم فرمینن اگر سجدے دا حکم ہویا اللہ دا دربار چھوڑ کے کہیں بیکوں لو کنتو آمرن آہدن ان یسجد لآہدن لأمرت المرأة ان تسجد لزوجہا اللہ دے پاک نبی فرمائے اگر اے اجازت ہویا حکم ہویا کہ بندہ اللہ دا در چھوڑ کے کہیں بے کو سجدہ کرے وط اللہ دے پاک نبی فرمائے میں حکم دے وہاں عورت کو کہ اپنے خاوند دے سامنے سجدہ کرے یہ جڑی وڈی گال حالانکہ سجدہ حرام ہے غیر دے ناتے جھکنا حرام ہے جھکنا کہنے کو چاہیے بولو بولو جھکنا کہنے کو چاہیے بندہ مردہ مر ونجے جھکے صرف اللہ کریم دے دروازے تے کچھ دا کچھ تھی ونجے اللہ دا دربار تے در نہ چھوڑے اگر اللہ کریم دے علاوہ دنیا دے اندر کہیں دربان تے کہیں چوکھڑ دے اتے جھکنا جائز ہویا اللہ دے در یتیم نبی کریم فرمینن میں حکم دے وہاں عورت کو کہ وہ اپنے خاوند دے سامنے جھکے اپنے گھر والے دے سامنے جھکے اللہ دے نبی فرمائے عورت دی جہنم دے اندر زیادہ ونجن دی وجہ ہے عورت اپنے خاوند دی نافرمان ہے عورت اپنے خاوند دی فرما بردار بنے ربی کریم علیہ السلام دی حدیث مسند احمد دے اندر موجود ہے اللہ دے پیغمبر دے کولو ایک عورت نے آ کے مسئلہ پوچھے سوال کیتے سی جڑے ویلے مسئلے دا حل تھی گئے جواب مل گئے ایویں ونجن لگی ہے میرے پاک نبی نے سڑگی دے او مائی او عورت بی بی ذرا عورتیں آویں آ جی اللہ دے نبی کیا فرمان ہے نبی کریم علیہ السلام فرمائے رسا ازات و زوجن انتے شادی شدہ ہی میں یا کہنا اللہ دے نبی جیا میں شادی شدہ نبی کریم علیہ السلام فرمائے انظری فإنہو جنتوں کے و ناروں کے اگر تیرا خاوند دے اگر تیرا گھر والا ہے اگر تو شادی شدہ ہی میں آئی آویں تبیا مسئلہ پوچھن لیکن میرا حق بن دے تکو میں کچھ جنت جہنم دے باتاں بھی دسا چھوڑا اے دنیا دی عورت اگر تیرا خاوند دے تو شادی شدہ ہی میں انظری فإنہو جنتوں کے و ناروں کے مسند احمد دی روایت ہے اللہ دے نبی فرمائے او بی بی او خاتون وقت سوچ سوچ کے گھر چ رہی کر اے تیرا خامن تیرے واسطے جنت بھی ہے تے خامن تیرے واسطے جہنم بھی ہے سوچ کے رہی کر مرو ایک سو درام اے خامن تیرے واسطے جنت بھی ہے اے خامن تیرے واسطے جہنم بھی ہے یعنی اگر تائیں دی فرما برداری چا کی تھی تے جنت تے اگر تے نافرمانی چا کی تھی ول جہنم خاوند دی فرما برداری کرنی چاہیے اللہ دے پاک نبی نے فرمایا اگر عورت خاوند دی نافرمان ہے والیاں سمجھو یہ عورت جہنم دی بھادا بالن بننے لیکن خیال کرن عورتاں خیال کرن اگر خاوند شرک دا آکھے تے شرک والی تابیداری نہیں کرنی اگر خاوند آکھے فلانی دربار تے جل کے بچے دی جھنڈ لہنے ہیں وت عورت کو اپنے خاوند دی نہیں مننی
اگر خاوند آکھے جو فلانی دربار تے کو 9 راتاں ٹکیندے ہیں وتا عورت کو اپنے خاوند دی نہیں مننی چاہیے خاوند دی من تے شریعت دے دائرے وچ من خاوند دی من تے اللہ اکبر دین دے احکامات دی مطابق من اگر تیں شرک دیاں باتاں خاوند دیاں منیاں اگر تیں کفر تے نافرمانی دیاں باتاں اپنے خاوند دیاں منیاں وت وی تے کو اللہ کریم نے جہنم دی بھا دا بالن بناوڑے جتھاں دین دا مسئلہ آ گئے جتھاں توحید دا مسئلہ آ گئے جتھاں عقیدے دا مسئلہ آ گئے جتھاں اللہ دی وحدانیت تے یکتائی دا مسئلہ آ گئے جتھاں اللہ کریم دی کبریائی تے بڑائی دا عظمت تے رفت دا مسئلہ آ گئے جتھاں اللہ دے کمال جلال جمال دا مسئلہ آ گئے جتھاں میرے پیغمبر دے حسن و کمال دا مسئلہ آ گئے اتھاں ایک خاوند کیا ساری کائنات کو دھکے دے کے تڑھا چھوڑ اللہ تے اللہ دے نبی دی توحید تے توحید رسالت دے اندر حرف نہ آوے اللہ دے پاک نبی نے فرمائے او دنیا دیاں عورتاں جہنم دی بھا دے اندر تساں زیادہ ہی وے تہاڈا پہلا جرم ہے کہ تساں خاوند دی نافرمانی کریں وے خاوند دی اتباع تے اطاعت تے فرما برداری نہیں کریں جا خاوند نمازی ہے تساں نمازی بنو خاوند موحد ہے تساں موحد بنو خاوند قرآن دا قاری ہے تساں قرآن دی تلاوت دی عادت بناؤ خاوند سچ بولن والا ہے تساں اون دے نقشے قدم تے چل کے سچ بولن دی عادت بناؤ اگر خاوند تہاڈا رزق حلال کھاون دی عادت رکھ دے تساں رزق حلال کھاون دی عادت رکھو اللہ دے پاک نبی نے فرمائے میں اطلاع تو فی النار جہنم دے اندر جھاتی پا کے ڈٹھے میں زیادہ عورتاں پیا سڑ جان جہنم دے اندر عورتیں دی وجوہات ہیں پہلی وجہ ہے کہ عورتاں اپنے گھر والے تے خاوند دی نافرمان ہو جان سمجھ آئیے کہ کوئی نہ تے خاوند تے مرد کو بھی چاہیے کہ کریں عورت کو دین نماز دی بھی بات کرے این سمجھے میں شادی صرف کی تھی این واسطے ہی تاکہ میرے مال دی کرے نیراسی میں شادی کی تھی تو ہوں آئی کہ میری زمین تے میری فصل کو سنبھلے نیراسی میں سویر سویر نال ناشتہ کر کے روٹیاں کھا کے پٹکے کو پٹ دے کے پک دے کے ہوٹل دے منجے وائن توڑے ساں سارا نہیں شام کو اوساں روٹی کھندا تو سوم تھی ساں میڈا ایک کام میں مال جہاں پوشاں عورت نے ملنے ان دے بچیں دی بھی عورت نے کرنی ہے انہا مقصد یہ بھی نہیں عورت گھر دی حکمران ہے تم بھی عورت دے حقوق پورے کیتے کرنا ذرا اللہ دے پیغمبر جو فرمائے جیری شاہ کھاویں اپنی گھر والی کو کھوا جیری شاہ پیویں اپنی گھر والی کو پلا جیری شاہ پاویں اپنے گھر والی کو پوا اتھا کیڑے ویسے نبی دی حدیث کو کیڑے کرے سے ولا تکبہ کو جھنکا نہ لیچا کر ولا تہجر فی البیت گھر رے چکو کلہ نہ چھوڑیا کر یہ تیڑے تیوی ذمہ واریاں بن جن جو متا شام کو خوش تھی تو وانتے ہوتا چڑھائی کرنے میں جو مولوی صاحب آج ساری تقریر میں حاقج کی تھی ہے جی میں اگر عورت خاوند دی نافرمانی کرے تو جہنم دی بھادا بالن بڑے ایویں اگر خاوند تے مرد بھی اپنی بیوی تے عورت دے حق پورے نہ کرے تو مرد بھی جہنم دی بھادا بالن بن سی اللہ دے پاک نبی اپنے بیویوں دے حقوق پورے کرنے ہیں تائیں میں تو نے کو دین ہی نہیں سمجھایا تائیں میں صرف رکھیا ہویا ہی واسطے آ بھئی اے ٹوکے دی مشین ہی تے اے گمی نہیں پلالی چاون میرے دی میں گھا چاون میرے دی میں باقی ٹکن تے پھوشاں ملن تے گھر دے سارے کام تیرے دی میں ذرہ اوک چوک تھی وے معاملہ طلاق تک پوج میں دے جوانی میں ڈنڈ کے چاہتی ہے تے پینجری تے سی وستی ہے ٹھا پھا مچ گئی کیا تھے مال دی نہیں سی کی تھی واہ جو کھچے سے وہ کیا تھے آکے اس بات پھوشا نہیں سی ملیا وہ کیا تھے بات صحیح ہی نہیں کرنا کہیں پوچھے ہی جو نماز بھی پڑھی یا بھی یا کہنا آج نماز نہیں بھی پڑھی میں تیرے ہاتھ دی پکی روٹی نہیں کھندا آج فجر نال قرآن دی تلاوت نہیں بھی کی تھی تیری ردھی ہوئی بھاجی تے تیری ہانڈی بنی ہوئی نہیں کھندا کہیں سختی کی تھی دین دے معاملے اللہ پاک فرمائے دے معاملہ دوہیں دی طرفوں برابر ہے اگر عورت اپنے خاوند دی نافرمانی کرے تو جہنم دی بھادا بالن جے مرد اپنی عورت دے حقوق پورے نہ کرے تو جہنم دی بھادا بالن کیسے سمجھن دی عمر کا سمجھن دی یہ کو سنو سمجھو تو والا ان مطابق عمل کرو جلسے دا مقصد ہوندے زندگی میں بڑھاؤں یہ وجوہات رسے نہ بیٹھا پہلی وجہ عورت دی جہنم دے اندر ونجن دی کہ عورت اپنے خاوند دی نافرمان ہے یاد راسن گالیں یہ آخر اچ میں والا سن دا تو رہے گلو توجہ کر باؤ یہ اپنے خاوند دی نافرمان ہے ہی واسطے عورت نبی کریم علیہ السلام فرمائے ترائے قسم دے بندے ہیں جنہیں دی نماز موجھیں کے اتے نہیں ویندی ثلاثۃ لا
تجاوزہن صلاتہن، ترائے قسم دے بندے جنہیں دی نماز کندھیں کے اوتے نہیں ویندی۔ پہلا بندہ العبد العابق حتی یرجع، او بندہ غلام تے نوکر جرا اپنے مالک دی اجازت تے مرضی دے بغیر بھاج گئے تے جے تک ولے نہ تے اپنے مالک کو راضی نہ کرے ان دی نماز قبول نہیں تھیندی۔ دوجا بندہ والامام قوم وهم له کارہون، او امام جے کو مقتدی چنگا نہیں سمجھ دے، بس زوری ریت اپنے ڈنڈکے دے زور تے مسلح تے کھڑا راندے، جے کو قوم تے جماعت چنگا نہیں سمجھ دی، او حکمران جے کو رعایا چنگا نہیں سمجھ دی، اون حکمران تے امام دی نماز بھی اللہ دے ہاں قبول نہیں۔ اتے تریجا والمرأۃ باتت زوجہا علیہا ساخط، اللہ دے پاک پیغمبر نے فرمائے او عورت، اون عورت دی بھی نماز اللہ قبول نہیں کریندا جری عورت نے رات گزر گئی ہے، رات گزاری ایسے این حالات جو ایندہ خامن نے اتے ناراض اپنے خامن کو ناراض کر کے رات گزاری ہے، اگر ہوں رات عشاء پڑھی ہے تا بیکار، اگر فجر پڑھی ہے تا بیکار، اگر تہجد پڑھی ہے تا بیکار، اگر قیام اللیل کیتے تا بیکار، اگر تلاوت کیتی ہے تا بیکار۔ اللہ دے پاک نبی نے فرمائے او عورت جری عورت اپنے خامن کو ناراض کر کے ایک رات چا گزارے مجھا ساریاں عبادتاں بیکار ہیں۔ اللہ دے نبی فرمائے عورت دا جہنم دے اندر زیادہ ونجنا ان دی پہلی وجہ ہے کہ عورت اپنے خامن دی نافرمان ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا تکسرن اللانا و تکفرن الاشیر، اپنے خامن دی نافرمانی دی وجہ تو اے عورت جہنم دی بھاج گئی کھڑی ہے۔ دوجی وجہ توجہ کر بات لمبی نہ تھی ونجے، دوجی وجہ امام کائنات نے فرمائے عورت دے اندر دوجی بیماری کیا ہے، عورت دے اندر دوجی کمزوری کیا ہے، عورت دی دوجی وجہ کیا ہے جو جہنم دی بھادا بالن پہ بڑھ دی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا تکسرن اللانا، تکسرن اللانا، تکسرن اللانا۔ اللہ دے نبی فرمایا عورتاں لان تان زیادہ کریں گے، توجہ ہے، عورتاں بے جا الفاظ زیادہ علیں گے، عورتاں فضول گفتگو زیادہ کریں گے، عورتاں اپنی زبان دی پابندی نہیں کریں گے، غیبت زیادہ ہے تا عورتیں دے اندر، چغلی زیادہ ہے تا عورتیں دے اندر، تبصرہ زیادہ ہے تا عورتیں دے اندر۔ فرمایا تو کسرن اللانا، اللہ دے پاک نبی نے فرمایا جریاں عورتاں زیادہ علامن فضولیات علامن، جریاں بے جا اپنے منہ وچوں الفاظ کڈن اتے بے جا الفاظ استعمال کرن اتے بے جا اپنی زبان استعمال کرن، انہیں دی زبان انہیں کو جہنم دی بھادا بالن بنا لے سی۔ سمجھ آندی پئی ہے؟ یہ دوجی وجہ ہی، حالانکہ زبان دا بڑا کردار ہے، جنت دے اندر ونجن واسطے بھی تا جہنم دے اندر ونجن واسطے بھی۔ جنتی بنے دیئے تا زبان، جہنمی بنے دیئے تا، میرے دیکھو نبی کریم علیہ السلام فرمائے بندہ جنت دے کنارے تے کھڑا ہویا ہے، جنت دے کنارے تے کھڑا ہویا، اتنا نیک عمل کی تنسی ایک یو جی منہ وچوں گال کیتی ہے، اللہ کریم نے کو جنت دے کنارے تو ہٹا کے جہنم دے کنارے تے کھڑا کر دیتے، ایک جہنم دے کنارے تے ہی دی زبان گھن گئی ہے۔ اللہ دے پاک نبی نے زبان دا بڑا کردار دسا ہے، نبی کریم دا صحابی ہے، استاذ العلماء ہے، سارے علماء دا سردار تے سید ہے، جن دا نام معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ہے، جن دے بارے نبی کریم نے فرمایا کل قیامت لڑی میری امت دے علماء حسن تھا، انہیں دی قیادت معاذ بن جبل کرنے ہوئے حسن۔ حضرت معاذ بن جبل علم والا، حلم والا، حضرت معاذ بن جبل عمل دا بادشاہ، علم دا بادشاہ، حضرت معاذ میرے نبی دی امت دا عالم ہے، اتے میرے نبی دا صحابی ہے، بہت دا عالم ہے، ساری دنیا دے علماء، شیخ، مشایخ، شیوخ کٹھے کر، ساری دنیا دے شیخ الحدیث تے شیخ التفسیر کٹھے
کٹھے کر ساری دنیا دے مولوی تے خطیب تے ادیب تے مقرر کٹھے کر رب کعبہ دی قسم ہے معاذ بن جبل دے علم تے حلم تے تقوی دا مقابلہ نہیں کر سکدے ایہو معاذ بن جبل جرا علم دا بھی بادشاہ ہے تقوی دا بھی بادشاہ ہے اللہ دے پیغمبر دی عدالت چایا بیٹھے اتے نبی کریم دے سامنے بہ کے آدے اللہ دے نبی دلنی علی عملن اللہ دے نبی میں کو کوئی ہو جیاں عمل دسو اذا عمل تو ہو جرے ویلے میں او عمل کران دخلت الجنت او عمل دی وجہ تو رب میں کو جنت عطا کر دے وے کون بٹھا دے بولو بولو کون بٹھا دے آگ چھوڑو رضی اللہ عنہ اگر اپنے بچیں دے نا صحابہ کرام دے نا تے رکھوں آتے سا کو صحابہ دے نا یاد تھی میں اساں اپنے پترن دے نا رکھیں دنیا دے کریکٹر تے کنجریں دے نامیں تے سا کو صحابہ دے نا ہی نہیں آتے یہ ہون اے جرا وڈا عالم تے پوچھتا کیا بیٹھے دلنی علی عملن اذا عملتہو دخلت الجنہ اللہ دے نبی میں کو کوئی ہو جی عمل دسو جن دے نال میں جنت دے اندر لگا ونجا نبی سہیں ارکان خمسہ دشن کیا دشس ارکان خمسہ نماز روزہ حج زکاة تے کلمہ انہیں دا پتہ ہی ہے کہنا اصل ساری عادت ہے اساں ہر کام مول تے کروینے ہیں دین دا جو کوئی کام اساں کرنا ہو اساں ملان چاہ سکتے او 5 روپیہ پکڑوا دیتے سے وہ کام کرا چھوڑے سے حالانکہ میت کو غسل اساں دیونا جنازہ اساں پڑھاونا دھی پوتر دا نکاح بھی اساں آپ پڑھنا نماز ہی اساں آپ پڑھاونی یہی سارے کام کرنے ہیں اساں چونکہ سارے کو دو چار ٹکے آ گئے پیسہ آ گئے پیچھے مولویوں کو پیسے دے سجے سے چاہ بس جنازہ ہی انہیں پڑھا سا کو جنازے دا پتہ نہیں لگا غسل ہی انہیں دیتے سا کو غسل دے فرائض دا پتہ نہیں لگ سکیا تو خطبہ جمعہ ہی انہیں دیتے سا کو جمعے دے خطبے دی فضیلت دا پتہ نہیں لگ سکیا سارا کام کرائے تے کروائی رہندے ہیں سا کو پتہ ہی کوئی نہیں کہ کیا کری جائے کیا نہ کری جائے آپ دین کو یاد کروں تو پتہ لگے نا کیسے سمجھ آندی پہ کہنا اے ارکان خمسہ یعنی کلمہ دا اقرار نمبر 2 نماز دی پابندی نمبر 3 زکات دی ادائیگی نمبر 4 رمضان دے روزے دی پابندی نمبر 5 حج بیت اللہ اگر استطاعت ہے طاقت ہے ایک دن ارکان خمسہ نبی سی معاذ رضی اللہ عنہ کو فرمائے انہیں دی پابندی کر جنت چ لگا ویسے اگلی گال سنی ذرا میرے ٹیک سے ادے اللہ دے نبی کوئی بھی عمل میرے نبی سی فرمائے بے بہت سارے عمل ہیں بے بہت سارے خزانے ہیں توجہ ہے جرے ہن بند تالے لگے ہوئے ہیں انہیں اللہ پاک دے خزانے دے تالے جان ترائے چابیاں کتی حضرت معاذ کان لینن جو دسو میں کو چابیاں کے رہن تاکہ میں چابیاں لا کے اللہ کریم دے خزانے کو مالا مال تھی وہاں اللہ دے نبی دسو کیا مسئلہ ہے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے پہلی چابی رات دا اٹھی کے اللہ کریم دی عبادت کرنا کیسے سمجھیں دی پہ مارکا تو آگوں رب دے خزانے دی پہلی چابی رات دا اٹھی کے عبادت کرنا نمبر 2 نفلی روزے دا اہتمام رمضان دے روزے نا نفلی روزے اللہ دے پاک نبی دی عادت ہے ہر ہفتے سوار تے جمعرات دا روزہ رکھ دیان اللہ دے نبی دی عادت ہے ہر مہینے ایام 20 تے 3 دیمہاریں دے روزے رکھ دیان اللہ دے پاک نبی دی عادت ہے کشے کھاون پیون واسطے نہ ملے اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ کے پوچھ دیان کشے ہے یا کہنا او جان اللہ دے نبی کشے کہنی آپ فرمائے دین چلو کوئی گال نہیں میں کو روزہ ہے نفلی روزے رکھنا بھی اللہ کریم دے خزانے دی چابی ہے رات دا اٹھی کے جرے ویلے دنیا ستی ہوئی ہوئے جرے ویلے ساری کائنات نندران دے اندر تے آرام تے سکونے چوے انولے تو آونیے اتے آ کر کے اللہ تبارک و تعالی دی عبادت چا کریں تا اے بھی اللہ کریم دے خزانے دی چابی بھی نمبر 3 آپ نے فرمایا صدقہ تا خیرات کرنا بھی اللہ کریم دے خزانے دی چابی ہے اے 3 چابیاں نہیں اللہ دے پاک نبی چوپ کر گئن اتے حضرت معاذ بن جبل آدن اللہ
دے نبی کشے مزید دسو تاکہ میں عمل کراں تا اللہ کریم دی جنت دا وارث بن ونجاں۔ اللہ دی قسم ہے لوگو صحابہ کو دین سکھن دا کتنا شوق آ، صحابہ کو علم سکھن دا کتنا شوق آ، حضرت معاذ بن جبل کو کتنا شوق ہے اللہ دے پیغمبر دے کولو دین سکھن دا۔ اللہ دے نبی فرمائے جڑے ارکان خمسہ دشم اون دی بھی چابی دسن لگا اتے جڑیاں اترائے چیزاں دشم رات دی عبادت نفل اون دی بھی چابی دسن لگا اتے جڑیاں اترائے چیزاں دشم رات دی عبادت نفلی روزے صدقہ خیرات دی عادت ان اترائے چیزیں دی بھی مین چابی تے کو دسن لگا ان سارے اعمال دا ہیڈ کوارٹر دسن لگا اے معاذ ان سارے دا کنٹرولر تے کو دسن لگا۔ اللہ دے نبی دسو کیا کنٹرولر ہے؟ میرے اللہ دے پاک نبی نے فرمایا کف علیکا ھذا، فرمایا معاذ اے جڑی زبان ہے اگر اندے اتے کنٹرول چکریں تا صدقہ بھی بحال ہے، اگر اندے اتے کنٹرول چکریں تا نفلی روزے بھی قبول ہیں، اگر اندے اتے کنٹرول چکریں تا رات دی عبادت بھی قبول ہے، اگر اندے اتے کنٹرول چکریں ارکان خمسہ بھی قبول ہیں۔ اے میرا پیارا معاذ ان سارے عبادتیں دا کنٹرولر ہے تا زبان، ان سارے عبادتیں دی ہیڈ کوارٹر ہے تا زبان، ان سارے عبادتیں دا دار و مدار ہے تا زبان۔ کف علیکا ھذا، اللہ دے پاک نبی نے فرمایا اے میرا پیارا معاذ اگر تین زبان دی حفاظت تے کنٹرول چکیتے رب تے جا سارا عبادتاں قبول و منظور و مقبول فرما لے سے۔ زبان دا بڑا کردار ہے، زبان دی بڑی اہمیت ہے، تو تئی میں الیندہ ویندیں۔ اللہ فرمائے دے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ او میرا بندہ جیرے ویلے بھی تو اپنے منہ کو حرکت دے نہیں، اپنی زبان وچوں جملے الے نہیں۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم فرمینن اللہ قرآن چاہ دے اجا لفظ تیرا منہ وچوں نکتا ہویا زمین تے نہیں ڈھاندا، رب پہلے تیری کتاب عزیز تے چون لفظ کو نقل فرما دیں دے، تیری زندگی دی کتاب تیرے الفاظیں دا مجموعہ جمع پیا تھیندے۔ زبان دی بڑی تو نبی کریم فرمائے عورت بھی اگر جہنم وچ زیادہ ہے تو وہ بھی اپنی زبان دی وجہ تو زیادہ ہے۔ کہنی وجہ تو بولو، زبان دی وجہ تو زیادہ ہے۔ حضرت معاذ بن جبل آکھن لگے اللہ دے پاک نبی انا لمؤاخذون بما نتکلم بھی، کیا ساڈا مواخذہ تھی سی پکڑ تھی سی زبان دی وجہ تو؟ اللہ دے پاک نبی فرمائے معاذ کے جڑا وڈا عالم ہے، کہ جڑا وڈا عالم ہے، کیا تے کو پتہ کہیں نہیں، کیا تے کو پتہ کہیں نہیں زبان دی وجہ تمہیں مواخذہ تھی ہونے۔ اللہ دے پاک نبی نے فرمائے اے لوگ جرے جہنم دی بھائچ سر دے بل سٹے ویسن ان دی وجہ ہو سی اللہ حسائد السنتہم، لوگیں دی زبان ہو سی جن دی وجہ تو لوگ سر دے بل جہنم دی بھا دے اندر پاتے ویسن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے عورتاں جہنم دے اندر زیادہ کیوں ہیں؟ پہلی وجہ ہے کہ خامن دی نافرمانی زیادہ ہے، دوسری وجہ ہے کہ زبان دا استعمال زیادہ ہے، بے جا زبان دا استعمال ہے، فضول گفتگو دا استعمال ہے۔ اللہ دے پاک نبی نے فرمائے او لوگو عورتیں کو بھی اپنے آپ کو بچاؤ تھے، اپنے آپ کو بھی جہنم دی باتوں بچاؤ۔ نبی کریم دے سامنے ایک عورت دا ذکر تھے، توجہ ہے صحیح، وہ عورت ہے نا جری بڑی نمازیں دی پابند ہے، صدقہ خیرات کریں دیئے، بڑا اچھا کام کریں دیئے، لیکن اللہ دے نبی اون دی زبان صحیح کہنی اپنے ہمسائیں کو تکلیف دیں دی زبان نال۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اگر ہمسائیں نال زبان نال اپنے ہمسائیں کو تکلیف دیں دی اللہ دے نبی فرمائے ہے یا فی النار، او کو میرا پیغام دے ہو او عورت جہنمی ہے، وہ عورت اونجا ساریاں عبادتاں بیکار۔ نمبر 3 آخری بات ہی نہیں مرڑے، نمبر 3 عورت جہنم دے اندر زیادہ کیوں ونجنی ہے؟ شہرت دے لباس پاون دی وجہ تو، شہرت دا لباس اینجا پئی ودی ہے جو کوئی پتہ نہیں لگدا لباس پئی ودی ہے یا بغیر لباس دے ودی ہے۔
شہرت دا لباس تاکہ وسطی کو پتہ لگے نویں ڈیزائن دے کپڑے آئے پہن میں پیسہ تا دنیا کو پتہ لگے جو اے ڈیزائن بھی آیا پہ نویں ڈیزائن تے شہرت دے لباس پاون والی عورت جہنم دے اندر ونجنی ہے اللہ دے پاک نبی نے فرمایا من لبس ثوب الشہرتی فی الدنیا البسہ اللہ ثوب مذلت یوم القیامہ ثم الہب فیہ نارا اللہ دے پاک نبی نے فرمایا جیرا بندہ یا جیری عورت شہرت دا لباس پاوے اللہ کو قیامت النی ذلت رسوائی دا لباس پاوے سی ثم الہب فیہ نارا تے وال جہنم دے اندر او مذلت تے ذلت دا لباس پوا کے اللہ کریم نے اون دے لباس وچ بھا بال دیونی ہے او وت شہرت دے لباس تے جہنم دے لباس دے اندر سڑدی راسی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اے ساری باتاں سمجھایا کہ جیری عورت زیب و زینت زیادہ کرے جیری عورت دنیا کائنات دی جہالت علی کار اپنی زیب و زینت تے تبرج کرے جیری عورت شہرت دے لباس پاوے اللہ دے پاک نبی نے فرمایا اے عورت جہنم دی بھا دے اندر زیادہ ویسی سیدہ امیمہ بنت رقیقہ رضی اللہ عنہ فرمین دیئے کہ میں جرے ویلے نوی مسلمان تھیاں دائرہ اسلام دے اندر داخل تھیاں اللہ دے نبی کے چند چیزاں اللہ دے نبی نے میرے ہاتھ تے بیعت کروائیے اللہ دے پاک نبی نے میرے کے وعدہ کی دے پہلا وعدہ ہے کہ دنے لا تشرکی باللہ اے امیمہ اللہ نال شرک نہ کرے سے دوجی کی دنے ولا تزنی اے امیمہ غیر اخلاقی جرم نہ کرے سے تریجا میرے کنے وعدہ کی دینے والا تقتلی اولادہ کننا اے امیمہ اپنی اولاد کو قتل نہ کرے سے چوتھا میرے کے وعدہ کی دینے والا تنوہی اے امیمہ نوحہ نہ کرے سے گھاٹا وعدہ تھی ونجے پٹے سے کہنا بے پردہ نہ تھی سے اتے میرے کنے پنجواں وعدہ کی دینے والا تبرجی اے امیمہ جہالہ تعالی لباس نہ پیسے تاں تیرا اسلام تے ایمان رب دی بارگاہ قبول ہے قصور انہاں دا بھی نہیں تک قصور کو جے ساڈا بھی یہ لباس گھن دیون والے تاساں ہیں توجہ ہے کہ کہہ رہا آدھے کیا کروں مولوی صاحب رواج آیا پہ پیسے اساں دیتن بلکہ اتنا تک ہی آکھے سے جو ساکو نہیں سمجھ لگ دی آپ کے نوائے تیری میری بیٹی تو تیری میری گھر والی نے ساکو اتنا تک ہی آکھے تے کو تو سرو ڈا نہیں اندر ٹھہن دا ساکو بڑا تجربہ ہے بے پردہ تھی کہ تیری میری گھر والی تا تیری میری بیٹی بازار دے اندر بن کے اپنا تبرج ظاہر کیتے سے جہالت شہرت دا لباس پاتے سی حالانکہ اللہ کریم نے فرمائے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى او میرے پیغمبر دیاں بیویاں تسا اپنے گھریں دے اندر قرار پکڑو گھر دے باہروں نہ نکلو ایک گال توجہ کریں ذرا نبی دے بیویاں کو حکم ہے گھر دے باہروں نہ نکلو جیرے معاشرے وچ نبی دے بیویاں کو حکم ہے گھر دے باہروں نہ نکلو او معاشرے وچ رہن والے ابو بکر صدیق جے جوان او معاشرے وچ رہن والے فاروق اعظم جے جوان او معاشرے وچ رہن والے صحابہ جائے عظیم لوگیں دے معاشرے دے باوجود بھی ملے اللہ کریم نے فرمائے او پیغمبر دیاں بیویاں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ او میرے پیغمبر دیاں بیویاں اپنے گھریں دے اندر رائے ونجو باہر نہیں نکلنا معاشرہ صحابہ دا ہوئے وطوی حکم نہیں عورت کو باہر نکلن دا معاشرہ 15ویں صدی دا ہوئے عورت کو کائیں حکم دیتے گھر ونجن دا معاشرہ صحابہ دے عورت گھر دے باہر نہیں نکل سکتی تے نکلن والی بھی پیغمبر دی بیوی ہوئے اللہ کریم منع کر دے وے میرے نبی دیاں بیویاں اپنے گھر دے اندر رہو اللہ دے پاک نبی نے منع کر دیتے تے تساں کیوں ہو جرے اپنے گھر دے سارے ٹبر کو ٹبریتا باہر بھیج چھوڑے وے آپ ہوٹل دے اوتے
چاہ پینے پینے دی گزاریس ایدی گھر والی کٹھارے کڈن گئی ودیے ایدہ بچہ تے خاندان ایدہ ٹبر درباریں دی زینت بنے ودے دنیا دے میلے تے رونقیں دی زینت ایدی گھر والی بنی ودیے اے آپ اپنے بازاریں دے اندر اپنے چوکیں دے اندر اپنے شہریں دے اندر اپنے دوستیں تے سنگت دے اندر مستے ایدی گھر والی تے ایدی بیوی دی عزت تار تار پیٹھیں دی ہے اللہ کریم فرمے دے میرے پیغمبر دیاں بیویاں تو ساں اپنے گھریں دے اندر قرار پکڑو وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى او پیغمبر دیاں بیویاں تو سائیں میں کرنے سے زینت نہیں کرنی کیا نہیں کرنی تبرج نہیں کرنا یہ جہالت دا لباس نہیں پاونا لباس اینجا پاؤ جو حیا نظر آوے کیا نظر آوے حیا نظر آوے یعنی بے پردگی نہیں کرنی باتاں تک کافی سارے ہیں لیکن کیا کہتا ہے وہ سمجھاوا ننگے لباس پاون والیاں عورتاں آج تو رواج آ گئے حالانکہ نبی کریم نے فرمایا وَنِسَاءٌ كَاسِيَاتٌ عَارِيَاتٌ مُمِيلَاتٌ سَائِلَاتٌ لَا يَدْخُلْنَ الْجَنَّةَ وَلَا يَجِدْنَ رِيحَهَا ایسی عورتاں جنہاں ننگے لباس پیسن پاتی وجہ سن پتہ نہ لگ سی پاتی وجن یا کوئی نہ اللہ دے نبی فرمیندن انہیں دے لباس دے پاون دی وجہ ہے تاکہ مرد ساری طرف میل تھی من انہیں عورتیں کو میں پیغمبر دی شریعت دا فیصلہ سنا دے ہو انہیں عورتیں کو میں پیغمبر دا فرمان سنا دے ہو ایو جی عورتیں لا يدخلن الجنت ولا يجدن ريحها اللہ دے نبی فرمائے اے عورتاں جنہاں ننگا لباس پہننے نے جنت دے اندر داخل نہیں تھی ہونا حتیٰ کہ انہیں جنت دی خوشبو بھی حاصل نہیں کرنی لباس پا تا زینت پا لیکن لباس یہ جہاں پیا جہاں اندر بے پردگی نہ ہوئے اپنے پردے دی حفاظت کر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو فرمینن اللہ دے نبی عورتیں تبیبیں کو حکم ہونا چاہیے کہ پردہ اوڑ کے آیا کرن اللہ پاک نے فرمایا میرا نبی جی میں عمر بیٹھا دے ہوئے چا کرو یا ایوہ النبیو کل ازواج کا و نسائے کا اللہ دے پاک نبی نے فرمایا کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابی بہن اللہ کریم نے حکم لے دیتا کہ عورتیں کو اے نبی دیاں بیویاں نبی دیاں بیٹیاں مومنے عورتیں مومنے دیاں عورتاں تسا پردہ اوڑ کے آیا کرو اپنے پردے دی حفاظت کی تھی کرو پہلی وجہ عورت جہنم میں چی واسطے ویسی اپنے خامن دی نافرمان ہے دوجی وجہ ہی واسطے کہ عورت دا حال ہے کہ زبان زیادہ استعمال کرنی ہے تریجی وجہ ہے عورت دا لباس چنگا نہیں ہوندا عورت دا لباس شہرت دا لباس ہوندے عورت دا لباس تبرج دا لباس ہوندے جہالت دا لباس ہوندے اللہ دے پاک نبی دے کولو ایک عورت آ گئی ہے جہاں نام سیدہ سودا رضی اللہ عنہ ہے آ کر کے آدھی اللہ دے نبی میں کو مرگی دا دورہ تھی دے دعا فرماؤ اللہ میں کو شفا دے وے میرے نبی نے فرمایا سودا دو گل ہی نہیں اگر میں دعا چا کراں شفا مل ویسی جے تو صبر چا کریں تو میں جنت دی ضمانت لینا صبر چا کریں میں جنت اللہ دے نبی اگر یہ گال ہے میں صبر کرے ساں میں کوئی جنت چاہی دیئے میں کوئی شفا نہ ملے کوئی پرواہ نہیں اتے آکھن لگے سونے میری ایک درخواست ہے جیرے ویلے میں کوئی مرگی دا دورہ تھین دے میں بے پردہ تھی وینیاں دعا کرو رب میرے پردے دی حفاظت تک کرے میں مرگی دے دورے چا صبر کی تیرا ساں اللہ دے پاک نبی نے اپنے ہاتھ چاہ کے دعا فرمائی اللہ پاکا جیرے ویلے سودا کو مرگی دا دورہ تھی وے ایکو صبر دی بھی توفیق دے اندے پردے دی بھی حفاظت فرما حضرت سیدہ سودا فرمائیں جے تک میں زندہ رہ گئی ہوں میں کوئی جرے ویلے دورہ پویا آج تک میرا پردہ ایک پاسے نہیں تھی رب میرے پردے دی حفاظت کریں دا رہ گئے سیدہ ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ پتر شہید تھی گئے بیٹا شہید تھی گئے میدان مقتل دے اندر کچھا پہ ٹکڑے ٹکڑے تھیا پہ سیدہ ام خلاد کو اطلاع ملی ہے پہلے اپنا بوچھن تے دوبٹہ جوڑے سی اپنا پردہ جوڑے سی اپنے آپ کو با حیات با برم تے با شرم بنائے سی ایویں میدان مقتل دے اندر اندھی پئیے نبی دے صحابہ دی نظر پہ گئی ہے جو سیدہ ام خلاد اپنے چہرے کو لکا کے چھپا کے اندھی پئیے تے با پردہ حالت دے اندر
کرن دی پئی ہے اتے دیکھ کے آدن یار تے عجیب عورت ہے ایندا بچہ شہید تھیا پے ایندا لخت تے جگر ٹکڑے ٹکڑے تھیا پے اے واہ ویلا وی کہنی کرن دی ودی اپنے سر تو بوچھن تے دوپٹہ وی کہنی لائی ودی اے سینہ کہنی کوٹیں دی ودی اے نہودرا کہنی مرن دی وے تا صبر کیتی اندی ہے اتے ڈٹھا نہیں وے جو کیویں با پردہ تھئی اندی ہے حضرت سید ام خلاد نے صحابہ دیاں باتاں سن کے فرمائے او اللہ دے نبی دے دیوانے او جان سارو میں اپنا پتر شہید کیتی کھڑیاں میں اپنا حیات شہید نہیں کیتا میں اپنے حیا کو کیویں چھوڑا میں اپنے پردے کو کیویں چھوڑا اللہ فرمیندے عورتاں جہنم دے اندر زیادہ ونجنے ن اوندی بہتری واسطے جہنم کولو بچن واسطے جے دو کم چا کرو اللہ تو کو جہنم دی باتوں بچا دے سی اللہ دے نبی کیرے کم فرمایا پہلا کم تصدقنا بها واکثرنا من الاستغفار اگر میری امت دیاں عورتاں صدقے دی عادت چا بناویں اتے اللہ پاک کولو بخشش منگن دی عادت چا بناویں اللہ انہیں کو جہنم دی باتوں بچا چھوڑے سی اے اہل ایمان اپنے آپ کو بھی جہنم دی باتوں بچاؤ اپنے خاندان کو بھی جہنم دی باتوں بچاؤ خاندان تاں بچسی جڑا اساں انہیں کو دین دیاں باتاں دسے سوں اج عورت اگر جہنم دی بھا کے بچن چاندی ہے خاوند دی فرما برداری کرے اللہ کریم دی نافرمانی کے بچے اور جہلیت کے اور جہلیت دے معاملات کے اور تبرج کے بھی بچے اللہ پاک کو دعا ہے اللہ تعالی سارے گھر کو بے پردگی کے بچاوے اللہ پاک سارے گھر حیا شرم بھرم پیدا فرماوے اللہ کو دعا کرو اللہ کریم ساکوں پہلے اپنے آپ کو وت اپنے خاندان کو جہنم دی باتوں بچاون دی توفیق عطا فرماوے وآخر دعوانا الحمدللہ